علیک یا حبیب اللہ بابا جبنا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ تعالیٰ سے بڑی دماغ فلک لہذا کلام ہی اللہ تعالیٰ سے بڑی دہوانا چاہیے عام شہر میں سنتے رہا جو خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ توجہ لجپال ساور منتھار ساور لگیاں لجپال ساور پتر جنا دے ساہے جس پریت سادے سگو دم نظر آیا سچ میرا تھا میرا ہے غلام فرید کی بسن جتھے یار نظر نہ آوے لجپال ساور لگیاں ساوری میں دیار میں آیا شاء خیر ہوئے دم دی آر سگارنا چنگا لگدا کسے شیط نظر نہ جمے
نا کم دے لجپال ساوے لگیاں میاں صاف مند میں مرد ملے درد نہ چھوڑے آخر شیر توجہ میاں صاحب فرماندے نے در مرشد دا در مرشد دا چھٹ دے میرے صدا دے روگی وہ تیری امام احمد کو مندی شان دے ایک شیر دیدائی دے وچ کربل شبیر دیویک مراجے اس شمس فلک دی گرمی دا دکھا پتل حسین مزاج اس شمس فلک دی گرمی دا دکھا پتل حسین مزاج سید سفر داتا جے جب قبضے گاسر ہوئے راہی انہیں پانی دے محتاج اسلام دے عظیم مہارین ویک کے خوش ہے نبی حسین دیاری نویک کے خوش ہے نبی حسین دیاری نویک کے سوال آپ شیر دریاضی مکمل کارین سجانتے جتنے بھی داستا کارین سجانتے جتنے بھی داستا نازان سب حسین کے کارین ویک کے
ماں